قرآن. دیکھو نا کوئی بندہ ڈاکٹر ہے, اکھ بند ہو گئی تو ڈاکٹر نہیں. کوئی ماسٹر صاحب ہے, اکھ بند ہو گئی تو قبر وچ ماسٹر کوئی نہیں. کوئی انجینئر ہے, اکھ بند ہو گئی تو قبر وچ انجینئر کوئی نہیں. کوئی صدر وزیر اعظم ہے, اکھ بند ہو گئی تو قبر وچ صدر تے وزیر اعظم کوئی نہیں. میں قربان جاواں حافظ قرآن تو. حافظ قرآن دنیا وچ تے حافظ قرآن ہے, او قبر وچ جائے تے حافظ قرآن ہے, او قیامت ال دن اٹھے تے حافظ قرآن ہے, او پل صراط تے جائے تے حافظ قرآن ہے, او میزان تے جائے تے حافظ قرآن ہے. بلکہ اللہ دی ذات کہن گے حافظ قرآن نو, فرمایا حافظ قرآن اج قرآن پڑھنا شروع کر دے, کل علاقے آلیاں نو سنائے اج میرا کلام, اے قرآن میرا کلام ہے, اج قرآن پڑھنا شروع کر دے, الحمد تو قرآن شروع کر دے تے والناس تک قرآن پڑھدا جا تے جنت دیاں سیڑھیاں تے چڑھدا جا. جتھے تیری والناس ہوئے گی اتھے تیرا مقام آ جائے گا. میرے بھائیوں دوستو بزرگوں, حافظ قرآن صرف حافظ قرآن اکلا جنت نہیں جائے گا, بلکہ اللہ دی ذات نو جنت دیاں 10 ٹکٹاں دے دین گے. 10 ٹکٹاں جنت دیاں. فرمایا 10 ٹکٹاں جنت دیاں لے جا. ہن دنیا دے وچ کوئی بندہ کہ اپنے پتر نو حافظ قرآن بنا لوے نا تے لوکی گلاں کر دے, لے اینو ہن مولوی بناؤں ہے, اینو جناب عالی ہن مسیتن بنا دیتا ہے, اینو ہن میانا بناؤں ہے. کوئی ودی حافظ قرآن بنن تے خالہ کوئی ناراض ہے, کسے کوئی چاچا ناراض ہے, کتے برادری دا کوئی ناراض ہے. حافظ بن کے آ جاوے, کوئی وہ دے پچھے نماز نہیں پڑھتا کہ جی یہ فلان دا پتر ہے, میں دے پچھے ترابی نہیں پڑھنی, میں دے پچھے نماز نہیں پڑھنی. لیکن جدو 10 ٹکٹاں اس جنت دی حافظ قرآن دے ہاتھ تے چھوڑ گیا, ادھو چاچا آکھے گا میں تیرا چاچا ہے, ایک ٹکٹ مینوں دے دے. میں تیری پھوپھیاں, ایک ٹکٹ مینوں دے دے. میں تیری ماسیاں, ایک ٹکٹ مینوں دے دے. میرے بھائیو کیا شان ہوئے گی. اللہ فرمون گے حافظ قرآن لو, فرمائے دے والدین کتھے نے, حسنین معاویہ, ایدہ باپ کتھے, ایدی اممہ کتھے. اللہ انہاں دے سر دے اتے ایسا تاج رکھن گے کہ جیدی روشنی سورج تو بھی زیادہ ہوئے گی. لوگ کی پوچھن گے اے انبیاء نے, اے صحاب نے, اے اہل بیت نے, اے اولیاء کرام نے. جواب آئے گا نا نا, اے صحابہ کوئی نہیں, اے انبیاء کوئی نہیں, اہل بیت کوئی نہیں. اے کون نے, اے جناب علی حسنین معاویہ نے, امو ابو ہی نہیں, اماں ابو نے. میرے بھائیوں دوستوں بزرگوں, رویا اس دے اتے جاندہ ہے جنہیں اپنی اگلی راہ سدھی نہ کیتی ہوئے. بندہ روندہ ہے, ہائے میرا پتر چلا گیا, لاہور چلا گیا, او دے کول تک کرایا ہی کوئی نہیں, او دے کول تک کپڑے ہی کوئی نہیں, او جتی گھر بول گیا, او پرس گھر بول گیا, او موبائل گھر بول گیا. میرے پتر دا کی بنے گا, او کھائے گا کتھوں, او پیے گا کتھوں. میرے بھائیو جڑا ہر چیز لے کے جاوے تے لوگ کی کہندے نے کوئی ٹینشن کوئی نہیں. میں اپنے پتر نو جناب علی ہر سہولت دے دیتی ہے, میں پیسے دے دیتے, میں کپڑے دے دیتے, میں او دی رہائش دا انتظام کر دیتا. او پیو فکر مند نہیں ہوندا, فکر مند ہو ہوندے جنہیں دتا کچھ نہ ہوئے. افضل تو تا جلے ایوی پیار ہوندے, تو اپنے پتر نو دنیا دی بڑی دولت قرآن دے دیتی ہے. فرمایا حافظ قرآن قبر سے جاندہ ہے تے فرمایا قرآن حافظ قرآن قبر سے جان دی دے رہے تے قرآن بڑا خوبصورت ساتھی بن کے او دے نال آ کے لیٹ جاندہ ہے. اے میری آواز او دے کنہ تک جاندی پئی ہے, میری آواز وہ سندا پئے تے تصدیق کردا ہوئے گا اور کہندا ہوئے گا ابا نہ رو, مینوں تے بڑی عیاشیاں مل گئیاں, مینوں تے بڑی سہولتاں مل گئیاں, مینوں تے بڑی نعمتاں مل گئیاں. فرمایا حافظ قرآن قرآن نال لیٹ جاندا ہے تے سوال جواب والے فرشتے آ جاندے نے تے قرآن اٹھ کے کہندا ہے خبردار جڑا سوال کرنا ہے میرے کول پوچھ. دنیا چینے مینوں سینے نہ لائے, اے راتاں نو اٹھ کے صبح تہجد ٹائم اٹھ کے مینوں پڑھدا سی, سوٹیاں استاد کولوں میری وجہ تو کھاندا سی, اپنے ماں باپ تو دور میری وجہ تو رہندا سی. ہن سوال کرنا تہاڈا کام ہے, جواب دینا میں قرآن دا کام ہے. اینو اٹھان دی تھانوں اجازت کوئی نہیں.
میرے بھائیو دوست بزرگو، حافظ قرآن اگلی گل بھی سن لو، اے بھی احسان تھوڑے تے کر گئے جان حسن قتال آلے ہو۔ فرمایا حافظ قرآن کسے قبرستان چو خالی گزر جاوے، خالی گزر جاوے، پڑھے کچھ نہ، اللہ اس قبرستان آلیاں دا 40 دن تک عذاب اٹھا لیندے نے۔ خالی حافظ قرآن گزر جاوے، اللہ 40 دن دا عذاب اٹھا لیندے۔ جان حسن قتال آلے ہو، مبارک دے افضل نو آ کے ادھا پتر جا کے قبرستان دے وچ لیٹ گئے، حافظ قرآن وچ جا کے سو گئے، وچ لیٹ گئے۔ میرے بھائیو دوستو بزرگو، دنیا تو ہر بندے جانے لیکن جان جان دے فرق ہوندے، دنیا جو ہر بندہ جائے گا۔ میں اس گل تے بڑا راضی ہے دے اتے، اس بندے نے اپنی اولاد تے دین دی بڑی محنت کی تھی ہے۔ اس بڑے پتر نو آکھے 4 مہینے واسطے بھیج دے، اس آکھے جی لے جاؤ، کچھ بھی ہو جائے لے جاؤ، سکول پڑھے نہ پڑھے۔ وہ 4 مہینے جماعت نہ لے کے آگیا، پھر دوسرے پتر نو حافظ بنایا، عالم بندہ پہ دوسرے سال اندر۔ میرے بھائیو، میرے نبی دا فرمان ہے، قرآن پڑھنا شروع کیتا، قرآن حفظ شروع کر دیتا، انہیں صرف سورہ ناس پڑھی استاد کلو، موت واقعہ ہو گئی، کل قیامت دن اللہ حافظ قرآن بنا کے اٹھائے گا۔ ادھے بچے نے قرآن حفظ کرن تو بعد عالم بننا شروع کر دیتا ہے، دوسرا سال دا عالم بننا شروع ہونا سی۔ میرے بھائیو دوستو بزرگو، میں اللہ دی رحمت تو 100% امید کردہ، کل قیامت دن بچہ صرف حافظ نہیں پورا عالم بن کے کھڑا ہوئے گا، عالم بن کے کھڑا ہوئے گا۔ اور عالم دے کول جنت دیاں 100 ٹکٹاں ہون گیاں، عالم کول جنت دیاں 100 ٹکٹاں ہون گیاں۔ میرے بھائیو دوستو بزرگو، سن دیاں پہیاں ماما بہنا، تھوڑا بیٹا اپنی بڑی آخرت بنا کے گیا، بلکہ انج کہاں اپنی نہیں بنا کے گیا، نال تھوڑی بھی بنا کے چلا گیا، نال تھوڑی بھی بنا کے چلا گیا۔ میرے بھائیو دوستو بزرگو، ہر بندے دنیا تو جانے لیکن انج جا تو جانے تے پچھلے روندے ہون، تو ہسدا ہوئے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ بڑا پیرا کیا کہ جملہ کیے، فرمایا کہ تسی دنیا تے آئے ہو تے روندے سی، بچہ آوے دنیا تے روندہ ہوندہ وے، انجی ہے کی رواج ہے تھے، بچہ روندے جدو پیدا ہوئے تے بچہ روندے۔ فرمایا بچہ روندے تے پیو کھلو کے ہسدا بھی اللہ میں نے پتر دے دیتا، بچہ روندے تے ماں ہس دیئے اللہ میں نے پتر دے دیتا، بچہ روندے تے ویر ہس دے اللہ میں نے بھائی دے دیتا، بین ہس دیئے اللہ میں نے بھائی دے دیتا، چاچا ہس دے اللہ میں نے پتیجا دے دیتا، مامو ہس دے اللہ میں نے بانجا دے دیتا۔ شیخ سعدی کہندے نے تو روندہ سے اتلے کھلو کے ہس دے سی، ادھا بدلہ لے۔ فرمایا کیویں بدلہ لما؟ فرمایا دنیا انج دی زندگی گزار کے جا، انج دی زندگی گزار کے جا، بدلہ انج لے۔ فرمایا جدو تو دنیا تے جاویں تے تو ہسدا ہوویں اتلے کھلو کے روندے ہوویں، تو ہسدا ہوویں انج ہسے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت آگے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ دا حسن لگ پہ، بیوی کول بیٹھی ہے، بچی کول بیٹھے۔ فرمایا کیوں پہ ہس دے ہو؟ فرمایا میرا دنیا تو جان دا وقت آ گیا۔ تے بلال دنیا تو جان دا وقت آ جائے تے لوگ کی ہس دے نہیں روندے کہ بیٹیاں تو جدا ہو رہے ہیں، بیوی تو جدا ہو رہے ہیں، بین براوا تو جدا ہو رہے ہیں، اپنے تو جدا ہو رہے ہیں، تے ادھو ہسیا نہیں جاندہ بلکہ رویا جاندہ ہے۔ تے بلال کہندہ کیوں نہ ہساں جیدے واسطے ماجی کانڈ تے کوڑے کھا دے سی، جیدے واسطے ماگ دے انگاریاں تے لیٹیاں سی، جس نبی دا نام لیندیاں میں پتھر کھا دے سی، آج اس نبی دی ملاقات دا وقت آگئے، اس نبی دی ملاقات دا وقت آگئے، تے میں کیوں نہ ہساں؟ میرے بھائیو دوستو بزرگو، گلز کردہ پیا اپنے پترانو تسی انجدہ بناؤ جے میں افضل بنا دیتا، اپنے پترانو دنیا تو انجی رخصت کرو جے میں افضل دنیا تو رخصت کیتا ہے، حافظ قرآن بنا کے رخصت کیتا۔ صرف ایک پتر نہیں، او دے جنازے تے کھلو کے اس آکھیا میرا چھوٹا پتر بھی حافظ قرآن بنے گا، او دے استادہ نے حوالے کر دیتا، اس آکھیا استاد جی اگلا پتر تسی میرا حافظ بنا دیتا، اگلا سبق سناؤں واسطے چلا گیا۔
وہ سبق سناؤن واسطے چلا گیا. ہن کوئی پتر مینوں حافظ بنا کے دے جڑا مینوں بھی سناوے. وہ تاغا سنان چلا گیا. اس دوسرا پتر بھی وقف کر دیتا کہ میرا دوسرا بیٹا بھی حافظ قرآن بنے گا. اور یہ سامنے مدرسہ بنایا اس بندے نے, اس مرد کلندر نے سامنے مدرسہ اکیلے تنہا اپنی مدد آپ دے تحت. اتنا چاہ اندازہ کر سکتے ہو اتنا یہ مدرسہ اکیلے بنایا سامنے مدرسہ. اس اشتہار بناؤن واسطے میرے کو لے استاد جی میں اشتہار بنا دو, میں افتتاح کرنا 29 اپریل نو. اشتہار دے اندر میں کیا میں تھلے لکھدا بھی تعاون کرنا, انہاں کہ نہیں میں کسی کو تعاون نہیں کراؤنا. میری خواہش ہے جدوں تک میں زندہ میرا پتر تے میری دی بیٹھ کے قرآن پڑھاوے, فی سبیل اللہ پڑھاوے. مدرسہ بنایا. اس مدرسے دا افتتاح 29 اپریل نو کرنا سی. اس آکھیا ہن اج تو یہ افتتاح شروع ہے. آج تو لوگ اپنی بچیاں نو ادھر اندر بھیجو قرآن دی تعلیم حاصل کرنے واسطے. اس کہ آج تو افتتاح ہے تاکہ پتہ چل جاوے ایک پتر قرآن سنون واسطے نہ چلا گیا تو دوسری بیٹی قرآن نے پڑھانا شروع کر دیتا. دوسری بیٹی نے دنیا علیہ نے قرآن پڑھانا شروع کر دیتا. میرے بھائیو دوستو بزرگو, زندگی بڑی مختصر. اپنے پتراں وچوں ایک ایک پتر نو قرآن دا حافظ لازمی بنا کے جاوے آجے. ایک ایک پتر قرآن دا حافظ بنا کے جاوے آجے. ورنہ کی ہوئے گا اسی دنیا دار بناؤں دے عہدیاں تے یا وجہ ساڑا ڈاکٹر بن جاوے. میں دنیاوی تعلیم دا منکر نہیں, انکاری نہیں, لیکن میں کہ اگر 4 پتر نے ایک پتر تا دین نو دیو, یہ 2 نے تا ایک دین نو دیو, ایک تا لازمی دیو. ایک بندے دی شادی ہو گئی, جھٹکا زمیندار بندہ, نہ کوئی نماز نہ کوئی دین نہ قرآن. شادی ہوگی دیندار عورت نال, نیک بارسا عورت نال. جدو شادی ہوگی نا اون برخا کر کے نقاب کر کے او نقاب کر کے آئی نا جدو انہیں 2-4 دن جدو شادی نمی نمی ہوندی ہے مہمان نوازی کی تھی. پھر ڈیرے تے چلا گیا. اس آکھیا بھی میری روٹی لے کے ڈیرے تے آمیں. اس آکھیا ٹھیک ہے, برخا پا کے روٹی لے کے چلی گئی. جدو گئی نا روٹی لے کے اس آکھیا بھی آج جول شول تو لا دے, ساڑھے رواج کوئی نہیں, اے برخا شرکا لا تے اون جایا کر, آ کے میرے نال پٹھے بڑھنے پہ جان تینوں. او دی گلہ سن دی رہی. اس کے کام جیڑا تو آکھے میں کر دی ہیں لیکن میں برخا نہیں اتاراں گی, میں پردہ نہیں اتاراں گی. خیر انہیں اصرار کیتا اس کے میں پردہ نہیں. او گلہ گالاں کردا رہا جٹکیاں دی عادت ہوندی ہے, بولدا رہا, اس پردہ نہیں اتاریا. اللہ انہیں پتر دے دیتا. اس آکھے روزانہ میں گالاں کر دے, چلو میں برخا اتار دینی ہے تے وڈی چادر لے لینی ہے. اس وڈی چادر لے لی. اور پھر بھی بولے, پھر بھی جناب علی بولے بھی یہ بھی جو لا دے ہوتے ہو. کچھ دن گزارے, اللہ دی ذات نے سال بعد دوسرا پتر دے دیتا. اس کے روزانہ جو بول دے چلو میں وڈی چادر بھی اتار دینی ہے تو چھوٹی چادر لے لینی, او لے لی. تیسرا پتر ہو گیا, اس وہ چادر بھی اتار دیتی. چوتھا پتر ہویا, پتر بڑے ہوئے. انہیں کہا گل سن, 3 پترانو اپنی مرضی نال پڑھا, ایک پتر نو میں قرآن پڑھانا ہے, ایک پتر نو میں دین پڑھانا ہے. 3 نو تو اپنی مرضی نال جو پڑھانا ہے پڑھا. ایک پتر میں نو دے دے, میں انہوں قرآن پڑھاواں گی, میں انہوں دین پڑھاواں گی. اس نے کہا ٹھیک ہے. 3 نو, ایک نو جناب علی اس بنا دیتا, SHO بنا دیتا, ایک نو جج بنا دیتا, ایک نو دنیا دار بنا دیتا, بدماش بن گیا. اور ایک پتر حافظ قرآن دیندار بن گیا, مولوی بن گیا. جدو اپنے اپنے عہدے تے لگ گئے نا سارے, عالم مسجد پڑھاؤن لگ پیا, تھانے دار اپنے عہدے تے لگ گیا, جج اپنے عہدے تے لگ گیا, اور دوسرا بدماش بدماشیاں چ لگ پیا. اس آکھیا آج میں تیرے پتراں دے امتحان نہ لواں بھی جنہاں نو تو پڑھایا ہے او ساڈے زیادہ خیر خواہ نے, یا جنہوں میں پڑھایا ہے او ساڈے زیادہ خیر خواہ ہے. اس آکھیا لے لے امتحان. اور سارے پتراں نو فون کیتا ہے, پتر آئے. انہیں اپنے شوہر نو آکھیا بھی تو اندر کمرے تے چھپ کے بیٹھ جا, اج ویکھی جاویں باہر. پہلے پتر جج آیا, عورت نے اپنے وال پٹے, کپڑے پھاڑے, کپڑے پھاڑ کے ویڑے وچ لیٹ گئی, رونا شروع کر دیتا. جدو دا بڑا جج آیا, اس کہا میں تینوں کی ہوئے؟ اس آکھے کچھ نہ کچھ, تیرے پتر تیرے پیو آج میں نے بڑی بیڑی کی تھی, تیرے پیو میں نے مار مار کے بڑی بیڑی کی تھی میرے نال, میرے وال پٹے. اس آگے پیو دی اتنی مجال بھی تینوں ہاتھ لاوے, میں جدہ ہوتے کیس کرانگا, ایسا فیصلہ سناواں گا, ساری زندگی جیلوں باہر نہیں ہون لگا.
اس آخیا پترا صبر کر، باقی براواں نال مشورہ کر کے جو کرنا کری۔ اس آخیا ٹھیک ہے، بیٹھ گیا۔ تھانے دار آیا، اس آخیا اما تینوں کی بنے؟ اس ہور گل ودا کے دسی۔ اس آخیا پیو دی اتنی جرت، پیو نے اج پیو نو پتہ لگ جاسی، او پیو نے چام نہیں نہ کھادا، او پنجا نہیں کھادا ساڈے کولوں، او دو پنجے لگے نا انہوں تو سرت ٹھکانے آ جائے گی۔ اس آخیا پترا صبر کر، باقی براواں نو عالم دے مشورہ کر کے جو کرنا کری۔ تیسرا بدماش آ گیا، اس آخیا میں تینوں کی بنیا؟ اس آخیا تیرے پیو میں نے انج کیتی، بڑی بیڑی کیتی، مینوں بڑا مارے۔ اس آخیا پیو دی مجال میں دی ٹنگاں وڈ دیاں گا، میں دی باواں توڑ دیاں گا، انج کر دیاں گا، وہ ساری زندگی منجی تو نہیں اترے گا۔ اس آخیا اپنے چوتھے برا نو حافظ نو بھی آ لین دیو۔ ہن چوتھا برا عالم آ گیا، مولوی آ گیا، وہ سارے برا بیٹھے نے بپرے ہوئے، انج کر دیاں گے، انج کر دیاں گے۔ عالم آیا، اس آخیا میں کی بنیا؟ اس آخیا تیرے پیو مینوں بڑا ماریا، میرے وال پٹے، میں نے جناب علی انج کیتا، میرے کپڑے پھاڑے، مار مار کے مینوں فنا کر دیتا۔ انہیں سر گردن جھکائی، جھکا کے اس آخیا اما اج تک میں پیو نو تینوں مار دیا نہیں ویکھیا، پیو نے اج تک تیرے تے ہاتھ نہیں چکیا، اج پیو تے ہاتھ چکیا ہے، اما کچھ غلطی تیری بھی ہوئے گی، اما کوئی قصور تیرا بھی ہوئے گا۔ اس آخیا نہیں نہیں میرا قصور کوئی نہیں، پیو تیرے بلا وجہ مینوں مارے۔ اس آخیا میں ماندا نہیں، پیو تینوں بلا وجہ مارے، کوئی تو غلطی ہوئے گی جڑا پیو اتنا مارے، اتنے غصے جایا۔ اس آخیا بلا وجہ ماریا۔ اس گردن جھکائی تے ماں دے پیر پھڑے، اس پیر پھڑ کے آخیا ماں اگر پیو تینوں بغیر وجہ تو بھی ماریا نا، بغیر قصور تو بھی ماریا، تے اماں تیری تا میری بھلائی ایدے وچ ہی ہے، تے جا کے پیو دا پیر پھڑ لویے تے معافی منگ لویے، میری جنت دا دروازہ ہے، تیرے سر دا سائیں ہے، تیرے واسطے مجازی خدا ہے، اگر تیرے تے ناراض ہو گیا تے تو بھی جنت نہیں جا سکتی، میں تے ناراض ہو گیا تے میرا بوا بھی جنت دا بند ہو جائے گا۔ اس واسطے ساڈی دوواں دی بھلائی دے وچ ہی ہے، جا کے پیو دے پیر نپ لئیے۔ جدوں اتنی گل سنی نہ سکے آ جا باہر، آ جڑا تو جج بنایا ہی تیرے واسطے فیصلے کرنے تیار، آ تھانے دار بنایا ہی تینوں حوالہ چ رکھن واسطے تیار، آ بدماش تیری لتاں وڈن نو تیار، آ ایک میں دیندار بنایا ہی، آ میں قرآن والا بنایا ہی جڑا میرے تے تیرے پیر نپی کھلوتا۔ میرے بھائیو دوستو بزرگو، حقیقت ہے وہی جے، یہی حقیقت ہے یا نہیں ہے؟ یہ وہی حقیقت ہے۔ اگر چاندی ہو تھوڑا بڑھاپا صحیح گزر جائے، تھوڑا بڑھاپا سکھ دا گزر جاوے، ایک ایک پتر نو دیندار بنا لو، کل نو جدو تھانو کوئی نہ سنبھالے گا، دیندار پتر تھانو گل نہ لا لے گا، وہ تھوڑے پیروں چ بیٹھ جائے گا، تھانو سینے نہ لا لے گا۔ اس واسطے میں اپنی ماں بہنوں واسطے بھی کہاں گا، میری ماں بہن یہ تیرا کردار ضروری ہے، یہ تیرا کردار ہے۔ جتنے بھی اولیاء اللہ اٹھا کے تاریخ اٹھا کے دیکھو، انہوں دے پیچھے ماں دا کردار نظر آتا ہے، کیونکہ بچے دی سب تو پہلی درسگاہ وہ ماں دی گود ہے۔ اگر ماں دے پلے خود کچھ ہوئے گا تو اولاد نو دے گی، اگر ماں دے پلے خود ہی کچھ نہیں اس اولاد نو کی دے دے۔ اس واسطے میری ماں بہن بیٹی تیرا کردار بڑھے، اس کردار نو پہچان، اپنی شان نو پہچان، کیونکہ ماں چنگی ہوئے نا، ماں کئی قسم دیاں، کوئی بازاری ماں، کوئی درباری ماں، کوئی سرکاری ماں، کوئی غفاری ماں۔ دعا کرو اللہ ساڈیاں ماواں نو غفاری ماں بنا دے، اللہ بازاری ماں تو بچائے، اللہ درباری ماں تو بچائے، اللہ بازاری ماں تو بھی بچائے، اللہ ساڈیاں ماواں نو غفاری ماں بنا دے، کیونکہ ماں چنگی ہوئے نا تے پتر نیک ہوندے، ماں نیک ہوئے نا پتر علی حجویری پیدا ہوندے، ماں نیک ہوئے پتر فرید الدین پیدا ہوندے، ماں نیک ہوئے پتر سلطان باہو پیدا ہوندے، ماں نیک ہوئے پتر احمد علی لاہوری پیدا ہوندے، ماں نیک ہوئے پتر حسین احمد مدنی پیدا ہوندے، ماں نیک ہوئے پتر عطا اللہ شاہ بخاری پیدا ہوندے، ماں نیک ہوئے نا کہ پتر بلال حبشی پیدا ہوندے، اور ماں نیک ہوئے اگر ماں ہوئے فاطمہ ورگی پتر حسن و حسین پیدا ہوندے، اور ماں آمینہ ورگی ہوئے پتر محمد الرسول اللہ پیدا ہوندے۔ اس واسطے ماں بہن بیٹی اپنے کردار نو پہچان، اپنی گود نو پاک کر،
اپنی گود نو پاک کر، انج پاک کر سیدہ طیبہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا اور فرماندیاں نے میں کدی بغیر وضو اپنے پتران دودھ نہیں پلایا، میں کدی قرآن دی تلاوت تو بغیر اپنے پتران دودھ نہیں پلایا، اور جنہوں نے قرآن دی لوریاں دیتیاں ہون انہاں پھر سارا خاندان کٹا دیتا، لیکن دین دے وچ آنچ آن دیتی، سب کچھ لٹا دیتا، قربان کر دیتا، اور جنہوں نے قرآن ماں دی گود میں سنیا ہوئے تو قرآن نیزے دے اتنے بھی پڑھ دینے، جنہوں نے قرآن ماں دی گود سنیا ہوئے۔ اس واسطے میری ماں بہن اپنا آئیڈیل نبی دی بیٹیاں نو بنا، اپنا آئیڈیل نبی دی بیویاں نو بنا۔ تیرا آئیڈیل کوئی دنیا دی کنجری نہیں، تیرا آئیڈیل کوئی دنیا دی آوارہ عورت نہیں، تیرا آئیڈیل محمد الرسول اللہ دی بیٹیاں، تیرا آئیڈیل نبی دی صحابیات، تیرا آئیڈیل نبی دی ازواج۔ اپنا کردار انارگا بنا، اپنا دی سیرت انارگی بنا، انج نہیں بنا کہنے والے نے کیے شبیر و شبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا، شبیر و شبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا، مقام تیرے نو کون سمجھے فرشتے ہیں تیرے کمی زہرا، پردے دیاں دے کجن آلی جناب زینب دی امی زہرا، رب نو سجدہ کرن دی خاطر اے رات منگ دی اے لمبی زہرا، اے برات منگ دی اے لمبی زہرا۔ میری ماں بہنوں بیٹیوں اس واسطے اپنا کردار نبی دی بیٹی ارگا بنا، اپنی سیرت نبی دی بیٹی ارگی بنا۔ ماں بہن بیٹھی سن دیے بھئیاں آج تو نیت کر لو اس مدرسے دے اندر اپنی بیٹیاں نو قرآن دی تعلیم واسطے داخل کراؤ گی تاکہ اس بچے نو بھی سما پہنچ دے رہے، اور دی قبر تاکہ منور ہے، اور دی قبر اگے بڑی روشن ہے۔ پر وہ چھوڑ دینے ایک دانہ مٹی میں جاندے تے کتنے چھٹے اتے دانے لگے ہوں دینے، وہ ایک حافظ قرآن دنیا تے گئے اب پودا لا دیتا کتنے قرآن دے حافظ بن جانگے انشاءاللہ، قرآن دے حافظات بن جانگے۔ اس واسطے بچیاں دی تعلیم نالوں بھی عورتاں دی تعلیم بہت ضروری ہے، عورتیں اس دی توجہ کرن تاکہ عورتوں نو پتہ چلے ساڈا مقام کی ہے اور ساڈی گود نو اللہ کتنی عظمت دیتی ہے۔ آج حاجی حج کر دے جنت واسطے، نمازی نماز پڑھ دے جنت واسطے، روزدار روزہ رکھ دے جنت واسطے، اللہ نے جنت اٹھا کے ماں دے پیراں دے تھلے رکھ دیتی۔ ماں اپنی عظمت نو پہچان، میری ماں بہن اپنی بیٹی اپنی عظمت نو پہچان، اور پہچان کا نیت کر لا کہ انشاءاللہ میں اپنی بچی نو ایک بچی نو اور ایک بچے نو قرآن دا حافظ لازمی بناؤں کو انشاءاللہ۔ کیڑے کیڑے نیت کر دے میں اپنے پتر نو حافظ قرآن بناواں گا، نیت کر دیو، اللہ پاک میں نے تھانو سال عمل دی توفیق عطا فرماوے۔ اب بیان حضرت فرماؤں گے